السلام علیکم سجنو، بیلیو، مترو، کی حال چال؟ میں تہاڈا دوست محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اج جناب جیہڑی میں کہانی لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں، ایہہ کہانی ہے اک غریب گھرانے دی، جنہاں دے اک والد صاحب حشمت علی بیمار ہو گئے اور انہاں دے بیٹے انہاں نوں لے کے ہاسپٹل گئے۔ تے اوہدے ہاسپٹل جا کے کی ہویا، ضرور کہانی نوں اینڈ تک ویکھیا، تہانوں بہت زیادہ مزہ آن والا ہے۔ جدوں ہاسپٹل پہنچے تے ڈاکٹر صاحب انہاں نوں آکھن لگا، ملک صاحب سندے پئے او؟ ڈاکٹر صاحب آکھن لگا کہ گل ایہہ ہے کہ اگر 2 لکھ روپیہ تسی دیندے ہو نا، تے تہاڈا والد صاحب بچ سکدا۔ انہاں بیچاریاں بڑے غریب آن، انہاں کوئی اپنے موبائل ویچے، اپنا کوئی موٹر سائیکل، سائیکلاں ویچ کے 2 لکھ روپے دا بندوبست کیتا۔ جدوں ڈاکٹر صاحب نوں جا کے پیسے دتے تے ڈاکٹر صاحب نے ٹریٹمنٹ شروع کیتی تے دوسرے دن ہی ڈاکٹر انہوں آکھن لگا کہ بھائی، میں معذرت چاہنا، میں تہاڈے ابے نوں بچا نہیں سکیا۔ اس بیچارے روون لگ پئے، پٹن لگ پئے، بڑا روئے۔ حشمت علی دی انہاں آکھیا، فیر سانوں ڈیڈ باڈی ساڈے والد دی دے دیو، دو بچیاں نے آکھیا۔ انہاں آکھیا، اس طریقے ڈیڈ باڈی نہیں ملنی، اوہ سرد خانے چ ہے، اگر 3 لکھ دا مزید بندوبست کرسو تے تہانوں ڈیڈ باڈی ملنی۔ اوہ بڑے پریشان، انہاں دے کول پیسہ وی کول کوئی نہیں، گھر پہلے کرائے تے ہے۔ انہاں نے ڈاکٹر صاحب نوں آکھیا بھئی ساڈے کول اتنے پیسے نہیں نیں، تے تسی مہربانی کرو۔ انہاں آکھیا، نہیں، فیر پیسے نہیں ہیں تے چلے جا سکدے ہو۔ اوہ بیچارے پنڈ نوں آئے، انہاں لین دین کیتا، کوئی قرضہ پکڑیا۔ دو تناں دناں دے وچ اوہ 1.5 لکھ روپیہ ہی کر سکے۔ اوہ فیر دوبارہ ملک صاحب پہنچے ڈاکٹر دی خدمت وچ بھئی ساڈے کول 1.5 لکھ بنیا ہے، باقی دے پیسے توں فیر لے لویں تے جناب سانوں ڈیڈ باڈی دے دے۔ ڈاکٹر آکھیا، تہانوں سمجھ نہیں آئی بھئی 3 لکھ توں گھٹ میں ہک پیسہ نہیں لینا، تے اتھوں چلے جاؤ۔ پیسیاں دا جتنا تک بندوبست نہ ہووے، اتھے تساں نہیں آنا۔ اوہ بیچارے ہاسپٹل دے دروازے تے روندے بلکدے بیٹھ گئے۔ فیر گئے کوشش، انہاں ڈاکٹر نوں آکھیا، اسی کوشش کر رہے ہاں، ان شاء اللہ تعالیٰ دو چار دناں چ پیسیاں دا بندوبست ہو جائے گا۔ وقت گزردا گیا، وقت 5 دن گزر گیا، بندوبست پیسیاں دا نہ ہو سکیا۔ جیہڑا سرد خانے دے دروازے تے چوکیدار بیٹھا نا، سرد خانے دا دروازہ بند ہے، چوکیدار سامنے بیٹھا ہے، اپنے موبائل تے اوہ چلا رہیا ہے، کچھ ویکھ رہیا ہے۔ یکدم انہوں اندروں آواز آئی، بھئی میرے گھر دے مینوں لون واسطے نہیں آئے؟ سرد خانے دے اندروں آواز آئی۔ اوہ چونک گیا، اس آکھیا، یار اندر سارے مردے نیں، ایہہ کیندی آواز آئی ہے؟ انہیں فیر خبر کن نہیں لایا نا، تے فیر آواز آ رہی سی بھئی میں حشمت بول رہیا، میرے گھر دے مینوں لون نہیں آئے؟ اوہ چوکیدار دوڑیا، موبائل جیب وچ پایا، سدھا ڈاکٹر کول گیا۔ اس آکھیا، ڈاکٹر صاحب، اندروں، سرد خانے دے اندروں آوازاں آ رہیاں نیں، بڑیاں عجیب جہیاں۔ اس اگوں آکھیا، شٹ اپ، بھلا مرے ہوئے کدی بولے نیں؟ چل جا ڈیوٹی تے جا، تیرا وہم ہے۔ اوہ بیچارہ فیر ڈیوٹی تے آ گیا۔ تھوڑی دیر بعد انہوں کال آئی، کنوں بھلا؟ جیہڑا سرد خانے دے اگے بیٹھا۔ ڈاکٹر دی کال آئی کہ جلدی نال دفتر وچ پہنچ۔ اچھا۔ اوہ دفتر وچ پہنچیا، انہوں آکھن لگا کہ کل اک باڈی لون آ رہے نیں، ڈیڈ باڈی۔ اوہ بڑی پروٹوکول والی ڈیڈ باڈی ہے، انہوں کڈھ کے انہاں دے آون توں پہلے بیڈ تے پہنچا دے۔ اوہ کسے وڈے بندے the body, کسے امیر ترین بندے the body ہے، کسے سیاستدان the body. انہاں آکھیا، ٹھیک ہے جی، اوہ نوکر ہے۔ اوہ گیا، انہیں جا کے سرد خانے دا دروازہ کھولیا، اندر گیا۔ توں کدی سرد خانے ملک نہیں گیا ہونا۔ سرد خانے وچ ادھیاں لاشاں ننگیاں ہوندیاں نیں، ادھیاں ڈھپیاں ہوندیاں نیں تے لین وچ پئے ہوندے نیں۔ ایس لین ہوندی تے ہک دوئی نال لین ہوندی۔ اوہ درمیان وچ گیا۔ میری ڈیوٹی لگی رہی سرد خانے۔ انہوں پرچی اک دتی گئی ہے، ڈیڈ باڈی دے جیہڑی ہوندا ہے نا، پیر ہوندا ہے، اوہدے نال انگوٹھے تے لگی۔ اوہدے انگوٹھے دے نال اوہ نمبر لا دیندے نیں، کوڈنگ کر دیندے نیں۔ اوہ ملک صاحب، اوہ لبھدا لبھدا جدوں اس سیاستدان the body تے پہنچیا نا، کون بھلا؟ جیہڑا چوکیدار۔ انہیں سائیڈ تے ویکھیا تے اک ڈیڈ باڈی ہور پئی ہے، بزرگ دی ہے۔ انہوں انج لگا کہ میرے لئی ویکھ رہیا۔ اوہ ڈر گیا۔ اس فیر آواز دتی، ڈیڈ باڈی چوں آواز آئی، اچھا، کہ میرے لواحقین مینوں لون نہیں آئے؟ لے چوکیدار دی آواز سننی، چوکیدار دوڑیا بغیر باڈی لے۔ جناب، جدوں ڈاکٹر کول پہنچیا، ڈاکٹر گھر جا چکا۔ اوہ فیر آیا جناب اوتھے سرد خانے دے دروازے تے، اس ڈاکٹر نوں کال ملائی۔ اس آکھیا، ڈاکٹر صاحب، اندروں عجیب جیہیاں آوازاں آندیاں نیں، لہذا میں ڈیڈ باڈی نہیں کڈھ سکدا۔ آخر مر جانا اے، اس توں پہلے کہ تسی مینوں ڈیوٹی توں چھٹی دیو، میں خود جا رہیا۔ اوہنے فون بند کیتا تے چلا گیا۔ ڈاکٹر صاحب بڑا پریشان کہ صبح اوہناں نے آ جانا اے، بڑی پروٹوکول والی ڈیڈ باڈی۔ اوہ خود گھروں چڑھیا تے خود سرد خانے دے دروازے تے آ گیا۔ اوہنے سرد خانہ کھولیا، اندر وڑیا۔ جدوں سیاستدان the body کول پہنچیا، ڈیڈ باڈی کول، اوہنے کی ویکھیا کہ اوہ بزرگ جیہڑا اے نا، اوہ اوہنوں اسے طریقے ویکھ رہیا۔ ڈاکٹر نے آئی چلائی کر دتی بھئی مرے ہوئے لوک، اس طریقے ہو جاندا، کدی کسے دی اکھاں وی کھلیاں رہ جاندیاں۔ یکدم کی ہویا کہ دروازہ بند ہو گیا سرد خانے۔ ڈاکٹر گھبرا گیا، ڈاکٹر کھڑا ہو گیا اور کی ہویا کہ اک اچانک اوہدے کندھے دے اُتے ہتھ آ کے رکھیجا۔ ڈاکٹر بڑا پریشان ہو گیا، اوہنوں اس ڈیڈ باڈی چ آواز آون لگ پئی بھئی ڈاکٹر، میرے بچے بڑے غریب نیں اور 10 دناں توں اوہ میری باڈی دے اُتے مٹی دیون واسطے ترس رہے نیں، تینوں اوہناں نے پیسے وی دتے نیں کچھ اور پیسیاں دا بندوبست نہیں وی کر سکے، تے توں اوہناں نوں نہیں دے رہیا۔ توں اتنا ظالم ہو سکنا ایں؟ توں تے مسیحا ایں انساناں دا۔ ہن تیری سزا اے کہ جتنے دن میں رہیا ایتھے، توں وی ایتھے رہیں گا میرے نال۔ ملک صاحب، کہانی سن رہے ہو؟ ہاں، سن رہیا۔ جناب، دروازہ بند اے، ڈاکٹر اندر اے، صبح دن ہویا۔ تہانوں پتہ سرد خانے دے اندر سردی وی ہوندی۔ ہاسپٹل اپنی روٹین تے آیا، ورکر آئے، ڈاکٹر آئے، لیڈیز آئیاں۔ اوہناں نے پتہ کیتا، ڈاکٹر اپنی کرسی تے نہیں اے۔ اوہناں نے گھر فون کیتا، ڈاکٹر گھر وی نہیں اے۔ ہلچل مچ گئی کہ ڈاکٹر کتھے اے؟ اتنی دیر نوں اوہ جیہڑی وڈے بندے the dead body والے دے لواحقین آن، اوہ ہاسپٹل پہنچ گئے بھئی ساڈے بندے the dead body کتھے؟ اوہناں جلدی دے نال اوہ دو بندے سرد خانے گئے۔ جدوں اوتھے پہنچے تے کی ویکھدے نیں؟ اوہ ملک صاحب ویکھدے نیں کہ اوہناں دی جیہڑی ڈیڈ باڈی اے نا، اوہ تے پئی اے، لیکن نال ڈاکٹر وی مریا پیا۔ اس واسطے جیسا کرو گے ویسا بھرو گے۔ ڈاکٹر مسیحا ہوندا اے، سارے ڈاکٹر ہکو جیہے نہیں ہوندے، لیکن کچھ الو دے پٹھے ڈاکٹر اس طریقے دے ہوندے نیں کہ اوہ چند ٹکیاں دی غرض نال اگے لوک پریشان ہوندے نیں ہاسپٹل، مزید اوہناں نوں پریشان کردے نیں۔ کہانی توں کی سبق حاصل ہویا؟ جناب، جیسا کرو گے ویسا بھرو گے، اور کدی وی کسے دی مجبوری نوں نہیں خریدنا چاہیدا۔ بے شک۔